صبح صبح ایک شہر دے چوک وچ گیا کولو ایک بندہ لگیا وہ کول پوچھدا ہے شکل دا شاہ نواں نواں نقل مکانی کر کے آیا کدائیں ڈٹھو وی او آدا سامنے ویکھ چبارے والا گھر نہ آندے اس چوک وچ باہر ذہن وچ کدی بوہا لتھا ویکھ لئی ساں کدی چھت تے چڑھیا ویکھ لئی ساں ہوندا ہوئے جڑا قدرت والے نو منظور ہوئے جناب علی بیٹھے بیٹھے ایک دے اٹھ جیند نکل گئی چارے بازار کھلن دا ٹائم ہویا ہے ایک بندہ آیا اس کہ یار بندے ورگی شاید منجی لئی آؤ تے کپڑا تے پا چھوڑ جیڑا بندہ آمدا ہے لڑ چاہ کے ویدا چونکہ کہیں دا واقف نہیں انج کپڑا پا کے ٹردا رہندا ہے بڑی دیر تو بعد اودا ایک واقف بندہ آیا اس ویکھیا اس کہ فلاں بندہ ایتھے کیویں مر گیا جیڑی گل شہر چڑی ہوئی ہے میں جناب نو دوڑا سنا دیا استاد یادن کہ کون ہوے جیڑا مر گیا ہے گل عام آئی ہر بازار وچ گل عام آئی ہر بازار وچ کوئی وارث دانش بندا ہی نہ ایڈی خلقت دے انبار وچ اور بندہ کوئی نہ ہی دسدا ہوے او دے کفن دفن دے آر وچ کجی پئی آئی لاش لاوارث دی او دے سجن دے وسدے شہر بس تو سجیو اتنی گل سمجھ آ گئے کجی پئی آئی لاش لاوارث دی او دے سجن دے وسدے شہر وچ او بندہ اونوں گھر لایا غسل کفن دیون لگے نا نہیں تے بھائی بلال او دی جیب چوں ایک ایڈی ساری چٹ نکلی چودھری امین صاحب اس تے لکھیا ہے ہوے کہ تسا میرے لگدے میرے بیلی والی اطلاع گلنی اگر میرا منہ ویکھن میرے جنازے نال آ جاوے تو مینوں اپنے قبرستان وچ دفن کرنا